السلام علیکم، آداب، ست سری اکال۔ میں شہروز سلطان ورک، تسیں دیکھ رہے ہو کھوج پنجابی چینل۔ مترو، ضلع فیصل آباد کراچی تے لاہور توں بعد پاکستان دا تیسرا سب توں وڈا شہر ہے، جس دا پرانا نام لائلپور سی تے بعد وچ سن 1977 وچ سعودی عرب دا شہزادہ شاہ فیصل دے نام اتے فیصل آباد رکھ دتا گیا۔ مترو، اس ضلعے نوں پاکستان دا مانچسٹر وی آکھیا جاندا ہے۔ مترو، ساندل بار دے علاقے رچنا دوآب، راوی تے چناب دے درمیان پنجاب دا سب توں سنگھنا جنگل ہویا کردا سی۔ شاید اس جنگل دی وجہ نال ایہہ علاقہ باغیاں دا گڑھ ہویا کردا سی۔ مترو، پنجاب وچ سب توں زیادہ مزاحمت ساندل بار دے علاقے توں کیتی گئی۔ اوہ چاہے انگریزاں دے خلاف ہووے، مغلاں دے خلاف ہووے یا افغانیاں دے خلاف۔ رائے احمد خان کھرل اس علاقے دا اوہ پتر سی جس نے اس ویلے دی طاقتور سرکاراں دی رات دی نیند حرام کر رکھی سی۔ تے کھرل توں علاوہ وی اس علاقے وچ ماواں نے شیراں نوں جنم دتا ہے، لیکن تاریخ وچ اوہناں دا نام ساڈے کولوں لکو دتا گیا ہے۔ مترو، انگریز سرکار نے مزاحمت دے ڈر توں اس علاقے نوں شہر وچ بدلن دا ارادہ کر لیا تے ساندل بار دے اس جنگل دی لکڑی برطانیہ تے لندن بھجوا دتی۔ تے فیر سن 1990 وچ گورنر لیفٹیننٹ جنرل سر جیمز لائل دے نام دے نال اس دا نام لائلپور رکھ دتا گیا۔ اس شہر دا نقشہ برطانیہ دے جھنڈے یونین فلیگ دی طرز دا بنایا گیا۔ مترو، سن 1896 وچ گوجرانوالہ، جھنگ تے ساہیوال دے کجھ علاقیاں نوں ملا کے ضلع جھنگ دی تحصیل لائلپور بنا دتی گئی۔ سن 1902 وچ لائلپور دی کل آبادی 4000 سی۔ فیر سن 1903 وچ گھنٹہ گھر دی تعمیر دا کم شروع کیتا گیا، جیہڑا 1905 وچ مکمل کیتا گیا۔ فیر سن 1904 وچ لائلپور نوں ضلع دا درجہ دے دتا گیا۔ سن 1906 وچ پہلی یونیورسٹی برٹش انڈیا امپائر بنائی گئی۔ سن 1908 وچ پنجاب زرعی کالج تے خالصہ کالج دا آغاز کیتا گیا، جو کہ بعد وچ زرعی یونیورسٹی تے میونسپل ڈگری کالج دے نام توں اج وی موجود ہے۔ سن 1910 وچ اس علاقے وچ نہری نظام نوں بہتر کرن دا کم شروع کیتا گیا۔ فیر سن 1911 وچ لائلپور گردوارہ تعمیر کیتا گیا۔ فیر سن 1920 وچ اس علاقے دا پہلا رہائشی علاقہ ڈگلس پورہ قائم کیتا گیا، جس دا نام اس وقت دے ڈی سی سر ڈگلس دے نام توں رکھیا گیا۔ فیر سن 1930 وچ سرکاراں ولوں اس علاقے تے صنعتی ترقی دا آغاز شروع کیتا گیا۔ سن 1934 وچ مشہور زمانہ مل لائلپور کاٹن مل قائم کیتی گئی۔ فیر سن 1942 وچ قائد اعظم محمد علی جناح اس علاقے وچ آئے تے دھوبی گھاٹ وچ اک تاریخی خطاب کیتا۔ سن 1947 وچ انگریز سرکار نے پاکستان تے ہندوستان دے نام اتے پنجاب نوں دو ٹکڑے وچ تقسیم کر دتا۔ مسلماناں نے پاکستان ول ہجرت کر لئی تے سکھ تے ہندوآں نے ہندوستان ول ہجرت کر لئی۔ اک اندازے دے مطابق 15 ملین لوکاں نے ہجرت کیتی، جیہڑی کہ انسانی تاریخ دی سب توں وڈی ہجرت ہے۔ مترو، 1947 نے پنجاب دا اوہ نقصان کیتا جیہڑا اج تک وی پورا نہیں کیتا جا سکیا۔ مترو، فیصل آباد دے شمال وچ چنیوٹ، مشرق وچ شیخوپورہ، جنوب وچ ساہیوال تے مغرب وچ جھنگ آباد ہے۔ مترو، پنجاب دے ضلع فیصل آباد وچ سب توں زیادہ بولی جان والی بولی پنجابی ہے۔ مترو، ضلع فیصل آباد وچ انگریزی پرچم یونین فلیگ دے ڈیزائن دا گھنٹہ گھر وی موجود ہے، جیہڑا ایتھوں دا تجارتی زون وی ہے تے گھنٹے گھر دے آلے دوالے اٹھ بازار نیں، جیہڑے اس ضلعے نوں ہور وی خوبصورت بنا دیندے نیں۔ مترو، ضلع فیصل آباد چھ تحصیلاں چک جھمرہ، فیصل آباد سٹی، فیصل آباد صدر، جڑانوالہ، سمندری تے تاندلیانوالہ تے آباد ہے۔ مترو، پنجاب دے ضلع فیصل آباد وچ ہوائی اڈا ہون کر کے ایتھے دے لوکاں نوں بہت آسانی ہے۔ مترو، فیصل آباد وچ ویکھن والے مقامات گھنٹہ گھر، کیسری گیٹ، لائلپور گردوارہ، سر جیمز لائل مونومنٹ، چناب کلب، ریلوے سٹیشن، لائلپور گلوریا، اقبال سٹیڈیم، چناب چونک، اس توں علاوہ وی ہور وی بڑے سوہنے تے سنکھے ویکھن والے مقامات ایتھے موجود نیں۔ مترو، امید کردا تہانوں جانکاری چنگی لگی ہوئے گی۔ ملدے آں اگلی ویڈیو وچ۔ تے باقی ہسدے رہو، وسدے رہو تے رب دے رنگاں وچ راضی رہو۔ رب راکھا۔